औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सफियान जट टीवी तो सफियान मेहरबान उम्मीद करने हमारी यूट्यूब दी ऑडियंस ठीक ठाक होसी ते खैर खरीयत विच होसी ते अल्लाह ताला ने फजी मान विच होसी। स्पैशली यूके ने भैन भरा जेह्ड़े साड़ियां वीडियो तकड़े न और आज़ाद कश्मीर और जेह्ड़ी कंट्री चों तकड़े न जनाब ते उन्हां दा अस शुक्रिया अदा करने जनाब साड़ियां वीडियो तकड़े वास्ते टाइम देने अपना कीमती टाइम देने यूके च टाइम कन्नै ते अज्ज असां इक होर नवें व्लाग नाल हाज़र होए आं जनाब पनेआम विच ते अग्गें भी तुसें इक पनेआम दा व्लाग दस्सेआ सी ते हुण इस वेल्ले पनेआम मौजूद आं ते इसने जनाब असां तुसें दस्सने आं जेह्ड़े मंगला डैम विच घर आई चुके न पनेआम विच अगर रिचाल ग्राउंड ने दस्सेआ सी उसदे नाल ही है ग्राउंड ते इसनी वीडियो दस्सने इत्थै बहुत ज़्यादा जनाब मकान आए न जेह्ड़े मंगला डैम विच आई गे और उन्हां मकानां दी वीडियो दस्सने आं और इत्थै जेह्ड़े मकान टुट्टे भज्जे हुए न उन्हां ने जेह्ड़ा बाकी रेहड़ियां न यादां ओह् अपने पनेआम ने जेह्ड़े साढ़े लोक न ओह् तकड़े न ते उन्नै आखेआ सी पनेआम ने व्लाग बनाओ ते फिर मैं आखेआ कि पनेआम ग्राने 2-3 व्लाग बनाओ हुण तुसें दस्सने आं आई जाओ जी। कैमरामैन कादर साहब नाज़रीन साढ़े नाल मौजूद न कैमरामैन साढ़े कादर साहब न जनाब ते इन्हां ने बहुत शुक्रिया जेह्ड़ा नाल असें टाइम देने जनाब ते अज्ज असां तुसें दस्सने आं जनाब पनेआम जेह्ड़ा घर उजड़े हुए ते नाल ही कलाम शरीफ इन्हां मकानां ने सुनो नाल ही वीडियो तको कैमरामैन दस्सो जनाब। لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے میرے نبی دیا ذکراں بسم اللہ میرے نبی دیا ذکراں بسم اللہ پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ جدوں آخری سارے چاوڑ گے مینو کلمہ سارے پراوڑ گے پھر پیارے نبی میرے آوڑ گے پڑھیے لا الہ الا اللہ میرے نبی دیا ذکراں بسم اللہ پڑھیے لا الہ الا اللہ حق لا روشن کر میرے سینے نو کدی لے چل شہر مدینے نو مینو پاک رسول نگینے نو پڑھیے لا الہ الا اللہ میرے نبی دیا ذکراں بسم اللہ پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کئی پتر پیارے ماواں دے کئی ویر پیڑاں تے پایاں دے سب دے گے داغ جدائیاں دے پڑھیے لا الہ الا اللہ میرے نبی دیا ذکراں بسم اللہ پڑھیے لا الہ الا اللہ حق لا اس کو غم
نم دل روتا ہے، دلوں میں قیامت برپا ہے، اب جینے میں کیا۔ جی ناظرین تکی سکنے ہو اس ویلے جناب تسیں خوہ سالنے پہ، یہ خوہ جناب ایک تکی سکنے بڑا یونیک خوہ ہے، کیونکہ پہلی بار تکیا مفرد یہ انداز جناب ہے۔ اس کی تکی سکنے ہو کہ اس نے 4 پھیریاں دیوار بھی پھری ہوئی ہے، اور یہ خوہ جناب کمرہ نما ہے، اور اس خوہ کی جناب ماڑے خیالے 1210 جیاں پانی اشنا سی ہے، اس کی اپر کرنے مارے 1242 لیول جیاں کیتا ہے، لیکن پھر بھی یہ پانی ڈوبی جانا۔ لیکن اساں تسیں تھلے جلی دسنے ہیں کہ اس نے کمرہ دیوار بنائی ہے تے اس خوہ کی اچا کیتا ہے تاکہ اس نے پانی کڈیا جائے، اور وہ دیوار بھی دسنے ہیں، خوہ نے اگے پیچھے 4 ستمب بھی لائے نے، وہ چیک کری سکتے ہو، جس کی آخری سکتے پول بھی آخی سکتے ہو۔ تے بڑا مشکل راستہ ہے، اگر کیمرہ مین دسی سکن تسیں تے جناب اساں جائی دے ہاں، بڑا مشکل یا ایک جگہ ہے جو تسیں بلاگ دسنے ہیں پہ، بڑی محنت لگی ہے، یقین کرسو اس بلاگہ پر، لازمی تکنا جناب، لائک بھی کرنا، سبسکرائب بھی تے شیئر بھی کرنا۔ آ جاؤ جی کیمرہ مین قادر صاحب۔ ناظرین اجے بھی اساں سٹل سفر جاری ہے، تھلے جانے نا، یہ دندا ہے پورا جس کی نہیں آخنے پورے جے خوہ تھلے جناب کھسکی کیا جانا تک سکنے تھلے بکریاں بھی چرنیاں بھی۔ کیمرہ مین سٹپ کری کے ذرا تھلے چھوڑو، تھلو جناب اساں دسنے ہیں اپنی آڈینس کی۔ آئی جاؤ تھلے چیک کری سکنے ہو، جڑا کمرہ نما خوہ بنتے ہیں تکی سکنے ہو دیوار چاڑی گئی ہے پوری سمٹی، جیسا گھر ہے نہیں اساں دیوار چاڑنے ہو اس طرح، اس نال تکی سکنے ہو RCC کی دیوار ہے، اور نال ہی پرانے زمانے جیسا بننے ہونے کسیاں نالیاں گئے کریٹ یا گھراں گئے پانی روکنے ماریا تھا، وہ تکی سکنے ہو دیسی سٹائل کریٹ بدے ہوئے جناب پتھر آنے، جنہیں پتھر بانے سن جالا جا پھیری گئے دیوار چڑھنے سن، اگے جلی جناب تکی سکنے ہو خوہ، اپرو بھی تسیں خوہ نا ویو کرایا، بڑا ہی اوکھا راہ ہے۔ خوہ نے روشن دان بھی رکھے ہیں جناب، اے تکی سکنے ہو اس نے روشن دان جیسا پتہ لگنا پورا کمرہ بنتے ہیں، اس نے پورا کمرہ بنایا اس کی سیو کرنے مارے اے تکی سکنے ہو ناظرین کیمرہ مین وچ خوہ نے دیوار تکو وچ ہے گول جی، ایک کمرہ بنایا نے اس خوہ کی سیو رکھنے مارے دیوار پھیری سی تاکہ خوہ تھلے نہ لگا جائے یا ڈیمنا پانی اچھا لو تو اس کی اثر انداز نہ کرے، بڑا کچھ ہے سٹل آئیڈیا لائک اس خوہ کی بنایا، چیک کری سکنے ہو تساں۔ اندر ناظرین جڑا کمرے لینٹر بھی پیا جیسا پکا گھر ہے لینٹر نہیں ہونا، جیسا لینٹر بایا تے وچ خوہ ہے وہ جا گول جا تسیں دسنا ہے، تے اس پیچھے کمرہ نما دیوار چاڑی بھی ہے تے یہ وچ خوہ ہے، خوہ کی وٹاں لائی پکا کیتے ہیں سمٹی خوہ بنایا جناب۔ UK دے وچ وسدے او لوکو مسدے او لوکو مسدے او لوکو، UK دے وچ وسدے او لوکو منگو سارے دعاواں، وطنا والے رہن سلامت ماواں، اللہ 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 لکھ ہزار نظارے ایتھے ہر ایک دل نو باوے، پھر بھی مینوں رہ لوکو مانا چیتا آوے، او جتھے مانا بابل ہووے نہ ہو بڑ یارانے، چنگے ہو کے بھی نہیں چنگے لگدے لوگ بیگانے، اللہ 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 UK دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہس دے نظری آندے، بریڈ فورڈ برمنگم لندن وچ نے سنگی سارے، اینا شہراں دے وچ وسدے پاکستانی پیارے، او کوٹلی تے ڈڈیال والے بھی UK دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دس دے، عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی،
एक मस्जिद सोनी है ना चावा नाल बड़ाई अल्लाहू। जी नाज़रीन उम्मीद करने अज ना तुसें व्लॉग पसंद आया उसी जिस पंजाब ग्रां तुसें जिहड़ियां इमारतां भी दस्सियां और मस्जिद शरीफ भी वगैरह भी साली है और पंजाब ने खूबसूरती भी दस्सी है। तो उम्मीद करने अज ना व्लॉग तुसें पसंद आया उसी मंगला डे जनाब चीज़ां आईयां पंजाब दियां। तो इस तू अपने भ्रा सफियान मेहरबान की इजाज़त दियो। इंशाअल्लाह नवे व्लॉग नाल मिलसां। अल्लाह ताला तुसें अपने फजल मान ही रखा है। तो खुदा हाफिज़।